صدق اللہ مولانا العظیم. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. سارے حضرات درود پاک دا حاضری لگاؤ نا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. دوستان گرامی قدر, اس جلوس دی استقبال اور جلسے دے استمام آتے میں بھائی شفیع اللہ دا مشکور ہاں, اور اپنی حاضری دے طور تے ایک روایت پیش کر دینا. اساں جلوس نکال رہے ہاں, کوئی انہیں دیوانہ وار کہ اگے پیچھے دیکھیں گلیاں جی کڈھو یا گلیاں جی انہیں کوئی صفائی کر رکھے, خوشبوئیں چھڑک رکھو, اے بازار رکھی اگے پیچھے جنڈیاں لاؤ لوگ لبنا آگ سی. آج دا او دن ہے جس دن میرے آقا صلی اللہ علیہ وسلم